تے ولادت دی ہے انہاں دے اندر میرے پاک پیغمبر جناب محمد پڑھو پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم دیاں چار بیٹیاں میرے مصطفیٰ دیاں چار تیاں میرے مصطفیٰ علیہ السلام دیاں چار لخت جگر نبی علیہ السلام دیاں چار نور نظر میرے پاک پیغمبر علیہ السلام دیاں چار بیٹیاں اہل بیت ولادت اندر بیٹے کنے تین بیٹے مصطفیٰ میں زیادہ چلو نہیں پاندا امتحان کنے بیٹے بولو بولو چار بیٹیاں تے بیٹے کنے تین بیٹے میرے مصطفیٰ دے انہاں دا تعلق اہل بیت ولادت اندر نبی علیہ السلام دے نواسے آپ دیاں نواسیاں صرف فاطمہ دی اولاد نہیں سیدنا عثمان بن عفان دی اولاد جو نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں چ ہوئی ہے وہ بھی انہاں میں جان کے آکھے تاکہ تہانوں تجسس پیدا ہوئے رقیہ چ اولاد پیدا نہیں ہوئی سیدہ ام کلثوم چ ہوئی ہے لیکن پڑھ لو انہاں دے نام یاد کر لو خاندان یاد کر دیو تے اہل بیت رسول یاد نہیں کر دے پلے بن لو گل انہاں دا تعلق بھی اہل بیت ولادت اندر اور سیدہ امامہ سیدہ زینب دی بیٹی انہاں دا تعلق بھی اہل بیت ولادت اندر اس سارے نبی پاک علیہ السلام دے اہل بیت رسول نے اور انہاں دی عظمت کی ہے انہاں دا شان تے مقام کی ہے۔